دے وچ فیر پروگرام کینسل، اوکے ہو گیا۔ نہیں تے نہ، نہیں، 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 بس ٹھیک ہو گیا، پروگرام کینسل۔ 5 منٹ چ نہ اٹھی تے ختم، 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 بس، بس، اوکے۔ السلام علیکم جی، رجب فیملی، اس کو لائک، کمنٹ، فالو کر لیں، فالو کر لیں اس کو جلدی سے۔ جی تو السلام علیکم، welcome back my new vlog. آج ایک اسپیشل ڈش بنانی تھی، تو جناب صاحبہ ابھی تک سو رہی ہے۔ یہ دیکھو، کہن ڈئی سی کہ اج صبح صبح جلدی اٹھ جانا، تے 10 وج گئے نیں تے ہجے ستی ہی ہے۔ اٹھ جا، اٹھ جا، چل۔ کہہ رہی کہ 10 وجے اٹھ جانا۔ ہاں؟ جا سونے دو۔ کہہ رہی سی کہ ٹائمو ٹائم ہی اٹھ کے تے کوئی بنا کے تے فیر اسی اک جگہ تے جانا ہے۔ کیا ٹائم ہوا ہے؟ ٹائم کیا ہوا ہے؟ میں ویلے میں 8 وجے دا اٹھیا سی تے میں فون چلان ڈیا تے میں کہیا ہن اٹھدی، ہن اٹھدی ہے۔ ہاں؟ ٹائم کیا ہوا؟ ٹائم 10 وج گئے نیں۔ اچھا، اٹھتا ہوں 5 منٹ میں۔ جے جلدی نہ اٹھی 5 منٹ دے وچ تے فیر پروگرام کینسل، اوکے ہو گیا۔ نہیں تے نہ، نہیں، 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 بس ٹھیک ہو گیا، پروگرام کینسل۔ 5 منٹ چ نہ اٹھی تے ختم، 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 بس، بس، اوکے۔ ہاں جی، تشریف دا ٹوکرا لے آندا ہے۔ ہیں؟ ایہہ تے خیر سے 10 وی اٹھنا سی تے وی کہ ہن اٹھ کے تے باہر آئی ہے، ہیں؟ تے میں کہیا مینوں ناشتہ دے، تے ایہہ مینوں جاپانی پھل پھڑا دتے نیں، ایہہ لو کہ ہلے۔ ایہہ پتہ نہیں کی تیار کرنا تے جانا وی سی کتے۔ جانا بس 5 منٹ، 5 منٹ دیو، تیار ہو جائے گا۔ ایہہ جاپانی پھل دے دتے وے، ہن میں کھاواں۔ ایہہ راتی لیاندا سی تے ویکھ نرم ہو گیا۔ ہاں؟ ہاں جی۔ نرم ہی ہو گیا۔ چلو ٹھیک ہے، چل ٹھیک ہے، بنا لے یار، کی ہے؟ میں ہن ایہہ کھاواں، جاپانی پھل کھا کے نا گزارا کراں تے پتہ نہیں کی بنا۔ موٹر کنے چلائی؟ میں تے نہیں چلائی۔ اپنی چلی موٹر؟ ہاں۔ ہاں، چلائی ہے تیرے ماٹیے۔ کی ہویا؟ پانی ڈگ گیا۔ پانی ڈگ گیا اتھوں؟ ٹینکی بھر وی گئی؟ پرینک کیا، پرینک کیا۔ پرینک۔ میرا سارا کام کرو، بس کھا لیا، پی لیا، سو لیا۔ صبح صبح آ کے اٹھنے ادھر بیٹھ جاتا ہے، مجھے ناشتہ دے دو، مجھے کھانا دے دو، مجھے یہ دے دو، مجھے وہ دے دو، بس ایسے کرتا رہتا ہے ہر وقت۔ آنکھیں مت نکال، میں نہیں ڈرتی ڈرتی۔ بڑی بڑی آنکھیں دیکھتے ہوئے کتنے سال ہو گئے۔ چلو ناشتہ کریے جاپانی پھل دے نال۔ ایک ہی کھانا ہے۔ چلو ایک ہی کھاؤ۔ برف بن۔ سارا کیہڑے کیہڑے مصالحے تیرے ہی آ رہی ہیں؟ اچھا، تے ایہہ بننا سی۔ آلو مٹر۔ ہاں، ایہہ اگے جا کے لگنی ہے ایتھے۔ مٹراں دے چول بن رہے نیں۔ میں جاؤں گا پھر۔ ایہہ چول تے جانا کتھے ہے؟ بائے۔ واہ۔ دیکھا، آج سنڈے اسپیشل سرپرائز ملا نا ہسبینڈ جی۔ ہور کیہڑے مصالحے چاہیدے نیں؟ اور نہیں چاہیے، کلونجی نہیں آ رہی میرا ڈالنے کو دل کر رہا۔ ویسے میں چاولوں میں کلونجی بھی ڈالتا ہوں، اچھی لگتی ہے۔ بس ہور تے کچھ نہیں۔ ایہہ چول بھیوں دتے نیں، مٹراں دے چول پک رہے، دسن نہیں ڈئے ہن۔ سرپرائز۔ دیکھو کتنے بڑے مٹر۔ اور یہ اتنے مٹر پتہ کتنے کے آئے ہیں؟ 200 روپے کے آئے ہیں، 200 روپے کے۔ 400 روپے کلو آ رہے ہیں۔ او، 500 روپے کلو۔ 500 روپے کلو؟ ہاں۔ اچھا۔ یہ اتنے تو 200 روپے کے آئے ہیں۔ چل جلدی کر لے فیر جے جانا کتے۔ اچھا، لے کے جانا، ٹھیک ہو گیا۔ Okay, okay, okay. چل، جا کام کر، مجھے کام کر۔ ہاں جی جناب، ایہہ ساریاں چیزاں بنھ دتیاں نیں۔ ایہہ لو جی، ایہہ چٹائی ہو گئی، ایہہ ہو گیا۔ لو جی، ایہہ سارا کچھ ہو گیا۔ ہاں، ہو گئے، چلیے۔ آ گیا۔ او چھڈ دے، بس ٹھیک ہو گیا۔ صحیح ہو گیا۔ بس ٹھیک ہے، پتیلی چ پاؤ تے فیر چلیے اسی۔ سامان سارا میں بنھ لتا ہے۔ ہاں، کیہڑی غلطی؟ سافٹ ہو گئے نیں۔ چلو، ایہہ تے اوتھے جا کے کھولنے تے فیر لگے گا پتہ۔ ٹھیک ہے، جلدی ہو گیا، سامان سارا بنھیا گیا تے ہن چلیے وطناں نوں، چلیے وطناں نوں۔ ٹھیک ہو گیا۔ اچھا جی، ایہہ سارا کچھ رکھیا گیا۔ اک چیز تے بھان سی بھل ہی گئے۔ جناب، ایہہ بوتل تے ہلے وی فریج دے وچ ہی پئی اے وے، ایہنے بھل جانا سی، ایہہ ساری جم گئی۔ جم گئی بوتل تے۔ چلو پا لے، چلیے۔ ہاں؟ بند آ؟ چلو ٹھیک ہے، سارا کچھ ریڈی ہو گیا۔ ایہہ کی گل سی، گھر چھڈ کے چلے؟ نہیں۔ گھر چھڈ کے چلے؟ سارا سامان پیک ہو رہیا ہے۔ لو جی۔ چلو صحیح ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، شاپر چ صحیح ہے۔ اوکے۔ میں جا رہی ہوں گھر چھوڑ کے، تو اکیلا ادھر رہ۔ اللہ حافظ۔ ٹھیک۔ چلو جناب، آئیو، آئیو، ٹائم بہت اگے ہو گیا وے۔ کی ٹائم ہو گیا تے ہجے تک نہیں نکلے۔ آہ چابی لے لے۔ ہن ویکھو جا کے جگہ وی ملدی اے کہ نہیں جگہ ملدی۔ ہاں جی جناب جی، کتھے جا رہے او؟ لندن۔ لندن؟ ایہہ کیہڑا لندن ہیگا وے، دسو، ایہہ لندن اے؟ ایہہ لندن اے؟ چھوٹے چھوٹے شہروں میں یہ لندن۔ تیار ہو کے جا رہے آں۔ اوتھے جا کے اسیں کھانا شانا کھاواں گے، پارٹی کراں گے۔ A few moments later. ایدھر ایہہ مینوں کلی نوں چھڈ کے آپ توں، ایہہ سامان سارا ایتھے ای پیا وے، آ وے اوہ جائی جا رہی اے۔ ایدھر ایہہ سامان کیہنے لے کے جانا؟ اوہ سارا سامان اونج ای پیا وے، لے۔ اچھا، ایہہ تے دس بہنا کتھے آ، کتھے جائی جا رہی او؟ لے، ایہہ اوہ اوتھے اینی دور آ، تے میرے کول اینا تریا جانا۔ اوہ فیر کی ہویا اوہ؟ بالکل درخت دے کول نہیں لانا وے۔ اوہ تھوڑا اگے لاواں گے، میں سامان لینا سی۔ چلو جی، نہیں، اینا ساہ چڑھ گیا، اس لئی میں کہیا نا کہ تردے پھردے رہنا چاہیدا اے۔ ایتھے کھان لگے۔ ہاں، ایتھے لا لے۔ شکر ہے۔ دیکھا نا، میں کتنی پیاری جگہ پہ لے کے آئی ہوں آپ کو۔ صحیح میرا پلان تھا نا۔ اچھا، تے ایہہ پلان سی، ایتھے آنا سی۔ ہاں۔ ہیں؟ اسی خوشی میں نا تجھے بات بتاؤں۔ ہاں۔ خوشی خوشی، خوشی خوشی دے وچ پروگرام نے واڑ دتا۔ ہن ذرا کھول ذرا تیرا ایہہ سٹینڈ جیہڑا نا، ایہہ پینا ڈلن کردا۔ ویکھیا نا؟ آہندے چونجل لڑا لا بھئی۔ میں لڈو بھی لے کے آئی۔ اوہ ساہ چڑھ گیا۔ سوڈا والی لڈو لے کے آئی۔ چلو فیر لاؤ نیڑے تک کھانا شانا۔ تب بناواں؟ ہن کی ہویا؟ چھری بھل گیا۔ کی ہویا؟ چھری بھل گیا۔ چھری بھل گئے؟ دیکھیا نا؟ ڈرامے بازی کر رہی ایں، ڈرامے بازی، ڈرامے بازی، ہیں؟ پیاز چھیلنا، چھلکے کس میں ڈالوں؟ چل، اونی دیر تک کر فیر بنا، تے میں فیر اونی دیر تک پھر پھر لواں میں۔ اوہ نہیں، اوہ اودھروں کرکٹ کھیلن ڈئے، میں کرکٹ کھیل کے آیا۔ اوہ اودھر میں نا فیر کرکٹ کھیل کے آیا۔ توں بنا فیر، ٹھیک ہو گیا؟ تے میں ایتھے ای ہیگا، اوہ سامنے چلا واں۔ اونی دیر تک بنا نا چیزاں ساریاں۔ اسپیشل بوتل دیکھو، یہ والی۔ اچھا، نیکسٹ۔ نیکسٹ نہیں، نیکسٹ۔ Next upload. ایہہ پودا وے تے دوجا چھوٹا جیہا۔ ابھی لگائیں گے۔ ہاں، سارے ہن لائے نیں جی، جو پہلے آئے سی اودوں نہیں سی لائے۔ تے ایہہ دسو ذرا، ایہہ کیہڑی پارک ہیگی اے؟ ایہہ سارا ویو کروا دینے آں پارک۔ اک واری ایتھے توں لک وی گئی سی نا، میں اوہ اودھر بیٹھا، اوہ اوتھے کرسی تے بیٹھا سا۔ میں چھپ گئی تو میں نے کہا تے ایہہ لک گئی۔ پھر ڈھونڈا بھی نہیں گیا آپ کو۔ ہاں۔ اب آپ گئے نہیں کرکٹ کھیلنے۔ اک منٹ، میں کہیا ذرا دھپ تھلے ہو جاوے، فیر جانا کرکٹ کھیلن۔ صبح کا ناشتہ۔ ہاں؟ کچی گری، پکی گری، پکا گری۔ گری والے، اوہ اوتھے بیٹھے نیں۔ گری نوں چھڈ، بھکھ لگی اے اینی زیادہ، جلدی کر لے بس۔ پیاز بہت ہے۔ ہاں؟ ہاں، پیاز ٹھیک اے۔ ہاں، اج پہلی دفعہ اسیں آئے آں تے کھانا کھانے پہلے۔ کمنٹس کر کے ضرور دسنا کہ اج دا ولاگ کیسا لگا۔ اج دا اسیں ذرا گرینری گرینری ولاگ اسیں بنایا سی ذرا دا۔ ہم آتے ہیں، ہاں۔ لیکن ولاگ فرسٹ ٹائم آ فرسٹ ٹائم یعنی کہ بنان آئے آں۔ میں کہیا ذرا اچھا جیہا ویو آئے گا نا ذرا ودھیا جیہا۔ تے کمنٹ کر کے دسنا، لائک کرنا، شیئر کرنا، بھائی نوں زیادہ توں زیادہ سپورٹ کرنا۔ تے چینل نوں سبسکرائب کر دینا نا، بہت شکریہ۔ تے جناب بہت شکریہ تے ہو گیا، ٹھیک اے، ہن جلدی جلدی کچھ کر لو، بس، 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 ہو گئی، بس ہو گئی۔ ہاں جی بھائی، ایہہ کی ہو رہیا اے؟ تسیں ایتھے کھانا نہیں کھا سکدے، ایتھے اجازت نہیں ہیگی۔ ایہہ تسیں چک لو، چک لو۔ نہیں، نہیں، ایہہ ایتھے کھان دی اجازت نہیں ہیگی پارک دے وچ، تے تہاڈی مہربانی، تسیں ایتھوں اٹھ جاؤ۔ ہاں جی؟ ایتھے کھانے۔ نہیں، نہیں، ایتھے اجازت نہیں ہیگی تہانوں، تے مہربانی اے تسیں تھوڑے، سانوں ساڈے سٹاف نے جیہڑا نا اوہ نہیں کرنا۔ معاف کر دیو، ایہناں نوں کہہ اسیں ولاگر آں۔ ولاگر؟ ہاں، اوہناں نوں کہہ اسیں ولاگر آں۔ نہیں، اوہ کہندے اٹھ جاؤ ایتھے، یعنی کہ سیر و تفریح واسطے ہیگی اے جگہ۔ تے اسیں کی ایتھے جنج لے کے آئے آں؟ تے اوہ کہندے نیں کہ ایتھے تسیں ایہہ نہیں کر سکدے، کھانا شانا نہیں کھا سکدے۔ سارے ایتھے کرکٹ کھیلن دی کوشش کر رہے تے اسیں نہیں کھا سکدے۔ ہاں جی جناب، رائتہ تیار ہو رہیا۔ شاباش، شاباش، چٹنی پا دتی۔ ٹھیک ہو گیا۔ تھوڑا چاولاں نوں کھول دیو، پہلے تھوڑے نرم ہو گئے۔ چاولاں نوں کھول دئیے۔ لوکاں نوں نہ وکھائیں، بےعزتی ہو جائے۔ ویسے میں چاول اچھے بناتا ہوں۔ آج ایک خوشی کی خبر ملی ہے۔ خوشی خوشی دے وچ چاولاں دا پروگرام واڑ دتا نیں پھڑ کے۔ ویسے میں چاول اچھے بناتا ہوں۔ ایدھر ویکھو دہی پھینٹن دا طریقہ۔ اگر تہاڈے کول بیٹر نہ ہووے، تسیں اس طرح کریا کرو۔ ہاں، ایہہ وی ٹھیک۔ اچھا جی، ایہہ چاول جی جناب، لگ گیا کھانا؟ یس۔ ہو گیا کھانا تیار؟ یس، آ جاؤ۔ چلو جی۔ وہ ہم چمچ بڑا نہیں لائے، چھوٹا چمچ لایا ہے۔ واہ، گڑ والے چول۔ گڑ والے چول بن گئے نیں۔ اور یہ تھوڑا پیازوں کا کلر دیکھو۔ کھاتے نہیں ہیں، سنتے نہیں۔ بنیا ٹھیک آ۔ مجھے لگتا ہے ہم چاول کم لائے ہیں استاد۔ بتا رہے کچھ، مجھے پریشانی ہو رہی ہے۔ یس۔ گڈ ہو گیا، گڈ ہو گیا۔ مجھے پتا تھا کھانا تو اچھا بنا رکھا ہے۔ اب ایک کام اور بھی کریں۔ چول تو کی ہے؟ کوئی بات نہیں، مجھے لگا کافی ہے، تھوڑے سے کھائے جائیں۔ میری بھوک لگی ہوئی ہے، کھاتے ہیں۔ اچھا، میں کھانا رائتہ بھی بنایا جا سکتا ہے۔ ہو گئی۔ ہن کھل گیا تے کھول دے۔ چھٹے مارنے نیں۔ لو جی، کھانا شانا ریڈی ہے، زبردست ہو گیا۔ کلر تھوڑا سا ڈل ہوا ہے، جڑے نہیں ہیں، مطلب گرم گرم تو۔ کھیرا نہیں مجھے اچھا لگتا، اس لیے میں نے کھیرا نہیں ڈالا۔ نہ، ٹھیک ہو گیا، ودھیا ہو گیا۔ تھوڑا تھوڑا ادھر ہی رکھیں۔ دیکھیں، آپ کے سر سے اوپر سے جہاز گزر رہا ہے۔ جہاز نا، چھوٹے جہاز۔ میں نے کہا تھا نا، میں آپ کو لندن لے کے جا رہا ہوں۔